خیمے دا پارا دیتا ہے ایک ٹائم میرا بابا آئے میرا منہ چمدا میں آکھے ابو نانا نبی کیسے رنگ نو پسند کردا میرا ابا دا چٹا جوڑا انہوں پسند اے چٹا جوڑا ہے میں او دی شکل آلا بابے دے نانے دی سنت بھی ادا ہو جاسی نالے تانو کفن بھی نہ پمامڑا پوس بیٹا حوصلے نال میرے بچوں ماں جوڑا دیتا ہے علی اکبر خیمے وچ گیا ہے پاکے آگے حسن دی گالے ترل کے ہس دے آئے سامنے آگے آئے آدھے اماں اجازت دے ماں آدھے ٹھہر جا اکبر روک گیا ہے بی بی آہستہ آہستہ آدھے علی دیاں نوری علی دیاں بیٹیاں آؤ میرے اکبر نو رج کے ویکھ میرے بیٹے دی تیاری ویکھ لو پنڈی بٹیاں دے لوگو آؤ اسا سنیاں دی محبت ویکھو میں قربان ہو جاواں بی بی دا حوصلے نال غلام رسول شالا پتر جیونی میں قربان ہو جاواں بی بی آدھی آؤ میرے اکبر دی تیاری ویکھو اتنی دیر ایک مستور آئیے کلی نہیں آئی امیر قاسم دا ہاتھ پکڑ اے آئیے آدھی اکبر دی ماں تیرا اکبر نہ جاوے میرا قاسم لگا جاوے قاسم دا بابا زندہ ہے قاسم دا بابا شہید تھی گئے اکبر دا بابا زندہ ہے جوان پتر ونین پیو دی کمر ٹوٹ ویندی تیرا بیٹا نہ جاوے میرا جاوے شاید چشتی اگلا جملہ میں نو کھاوے دائی اے آدھیے میرا پتر جاوے اکبر دی اممہ آدھیے میرا پتر جاوے اتنی دیر ایک اور مستور آئی ہے او دے سینے نالک 6 مہینے دا فوج اللہ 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 6 مہینے دا فوجی ہے آدھی تیرا اکبر نہ جاوے تیرا قاسم نہ جاوے میرا 6 مہینے دا جاون دیو بچدا انوی نہیں پانی نہیں ملیا اور میرا جاوے اگلا جملہ کی میں پڑھا میرے پتروں میں بیٹیاں آلا میں بھائیاں آلا 3 علی دیاں بہواں دیاں ایک میرا جاوے بھائیہ دیاں میرا جاوے بھائیہ دیاں میرا جاوے میں کی میں پڑھا اتنی دیر ایک اور مستور آئی ہے ایک کلی نہیں آئی جوڑی پترہ دی نال جوڑی پترانی نال لے کے آئی ہے آدھی علی جانوری حوصلے نال میرا بچہ اللہ تیری حیاتی کرے علی جانوری نو آدھی ہے تسا علی دیاں نوریوں میں بیٹیوں تسا مالکن ہو بیٹی مالکن نہیں ہوں دی ناراض نہ ہوا ہے میں نو دیر ہو گئی ہے تو انو ایک تیار کروامنا پہ میں نو جوڑی تیار کروامنی پہ گئی ہے اور میں نو دساو اس گھرانے دے بغیر کی میں گزارا کر سکتے ہو یقین منو اتنی دیرچ میرا امام آیا کیویں آیا میرا بچہ سن میرا بچہ ایویں آیا ہاتھ وچ امام آئے آدھے اکبر جوڑا ماں پوایا سر جھکا تینو پگڑی پماما پگڑی پوئی نے ادن جا اکبر پہلی عرض کی تیے بابا تساں بھیجیں دے پہ ہو میں جانا مگر میری ایک عرضی ہے جی میرا پتر بابا میری اممہ تے پھپیاں نو آکو خیمے تو باہر نہیں آمنا تساں بھی نہیں آمنا میں کلہ چلا جاسا اور میرا اکبر خیمے تو باہر آیا آؤ کھلن دی گلے ترل کے کھل دے ہیں ہزاران جو کٹھے ہو گئے ہو کوئی تماشا تو نہیں اے حسین دا دکرے اور میں صدقے ہوا اکبر باہر آیا سامنے گھوڑائے رکابہ میں چو پیر پایائے گھوڑے تے چڑھ دا گیا ہے قرآن پڑھ دا گیا
کیا بات ہے، کیا بات ہے جی۔ میں پڑھدا گھوڑے تے چڑھدا گیا ہے، قرآن پڑھدا گیا ہے، ایک دفعہ لگام کھچیے، گھوڑا چل نہیں چلیا، وط لگام کھچیے گھوڑا چل، مشتاق گھوڑا نہیں چلیا، تیسری دفعہ لگام کھچیے گھوڑا چل، گھوڑا نہیں چلیا، 11 دفعہ لگام کھچیے گھوڑا نہیں چلیا۔ جی میں حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے جنگل دا شیر آ گیا، پیر چمن پہ گیا۔ حضرت سفینہ فرمے دن تو کھا، تو کیوں نہیں بھی کھاندا؟ انہیں کیا کی میں کھاواں، تو نبی دا غلام ہے، اسا تیری حفاظت کرنی ہے۔ جی میں سفینہ دے سامنے جنگل دا شیر بولیا ہا، ایویں جدن میرے پیر علی اکبر گھوڑے دی قبلہ لگام 11 دفعہ کھچیے تے گھوڑا نہیں چلیا۔ اکبر آدائے گھوڑا تھک گیا ہے، مدینے جا تیری مرضی، نہر فرات جا تیری مرضی، دریائے دجلہ جا تیری مرضی، جا میں راضیاں، میں پیدل لگا ویساں، اور لوگو میں کن پڑھا ایمیں جو رکا بھی چو پاؤں کڑھن پن۔ جی میں سفینہ پاک دے سامنے جنگل دا شیر بولیا، بھائی جان گھوڑے دی چیخ نکلی ہے، آدھا اکبر میں تھکا نہیں ہاں، میں پیاسا نہیں ہاں، میری ایک مجبوری آئی۔ فرمایا کیڑی مجبوری ہے؟ اکے تو میں نو چلن دا حکم دینا ہے، تیرے خیمے دے سامنے تیری 4.25 سال دی بھیڑ جی میں پڑھدا، جی میں پڑھدا 4.25 سال دی بھیڑ آئی کھڑی ہے، میں نو آدھیے نہ جا، اسا تینو سیرے پمامنے ہل، نہ جا نہ جا، سامو چمنائے۔ جدن اکبر ایمیں ویکھیا ہے کیا وے دل، چھوٹی بھیڑے علی مولا دی پوتی ہے، حسین دی بیٹی ہے، شاید عجیب نصیب اس بی بی دا، ادھیے بھائیا نیچے اترا، میں روک دی نہیں آ، تیرا منہ چم دیاں، میرا پیر اکبر تلے لتھا، بی بی ادھیے بابا، اکبر بھائی سر جھکا، اکبر سر جھکایا، متھے دا بوسا، اکبر یہ نانے نبی کا بوسا ہے، رخسار چمی آئے، آدھیے دادے علی کا بوسا ہے، سنبھل دے آوائے پنڈی بھٹیاں لے ہو، اے باپا سا چمی آئے، آدھیے اے دادی بطول کا بوسا ہے، لاب چومے کہتی ہے چاچے حسن کا بوسا ہے، گردن چمی ہے حاجی صاحب، آدھیے یہ میرا بوسا ہے۔ اکبر آدھا میں جاواں، بی بی آدھیے نا ایک امانت ہو رہ گئی ہے، جی تو سمجھ گیا ہے میرا بچہ۔ اکبر دی بھیڑ آدھیے ایک امانت، فرمایا جلدی کر، قرآن دی قسم ہے بی بی آدھیے میں تیرا سینہ چم دیاں، جلے سینہ چمی آئے آدھیے ہون جا، فرمایا ایک کے دا بوسا ہے، بی بی آدھیے میرا بوسا نہیں، جڑی مدینے رہ گئی، مدینے رہ گئی آئی، جڑی آدھی آئی تم جب کبھی سر پہ سہرا سجانا اکبر، میں بھی بہن ہوں مجھے بھول نہ جانا اکبر، اگر مصروف ہو تو نہ لینے آنا، میں خود چلی آؤں گی تاریخ بتانا اکبر، اگر تیری شادی سے پہلے میں مر جاؤں، اور میرے ملتان 3 سال پہلے بم دھماکہ ہویا، ایک مائی بی بی نے اپنے پتر تے گھر والے نو ویکھیا مردہ، سکتے وچ آئی 22 دن بعد مر گئی، ڈاکٹرہ نے لکھا کہ یہ 2 صدمے دے کر نہیں برداشت کر سکی، یہ مر گئی۔ اور میں تا اس ویلے بھی رو پیو، میں کہ واہ علی دی پوتی، تیرے نصیب 71 چلے گئے، بابا جا رہا ہے، والوی آدھی ہے جا میں راضی،
जा मैं जी मनसा मैं की में पढ़ा आदिए जा भाईया मैं राजी हाँ। अकबर घोड़े ते बैठा है लगाम खिंचिए चेहरे ते चादरे जले करबला विच गया है। ये जुमला अगर तुसा ना सुनिया तो मैनू दुख लग सी। चेहरे ते चादरे गुलाम रसूल जड़े वेले घोड़ा दौड़ी आए ते करबला दे मैदान च अकबर पहुंचन चेहरे तो निकाब लथाए लोग आदन गौर नाल वेखो मदीने आला मुहम्मद ता नहीं आ गया। हाय हाय फरमाया नहीं नहीं मैं हुसैन दा बेटा हाँ मैं नबी दी शकल वाला हाँ आओ मेरे नाल मुकाबला करो। कौन मुकाबला करे अली दे पोतरे दा। किताबां विच खैमे विच फौजी वड़ गए वट आए जदन अली दे पोतरे तलवार चलाइए ज़रबे हैदरी लगिए और मियां गाजर मूली वांगो यदीद कटींदे गए। एक रिवायत 1421 बंदा अली अकबर फिन्नार कीता। जेड़े निवे बोले थोड़ी मर्जी 1421 बंदा फिन्नार कीता। एक साजिशी खड़ा उन्हें के एदा मुकाबला तलवार नाल ना करो ए अली दे वांगो तलवार चलेंदा है इन्हें साडू मुका छड़ना है एदे नाल एक काम करो। बड़ी औखी गल उन्हें क्या कीमें आखे मैंने इसको देखा है ये जब खेमे से निकला है घोड़े पे बैठा है ये बार बार मदीना देख रहा था इसका कोई प्यारा मदीने रह गई एदा कोई प्यारा मदीने रह गया है। एदे कोल पुछो मदीना किथा है आस्ता आस्ते मदीने वाल वेखेगा बरछी मार देवी। यकीन मनो एक बंदा पूछदा है अकबर मदीना कहाँ। अली अकबर मदीने दो मुंह कीता है दिल विच ख्याल है मेरी भेण मेरिया आसा लहा मेरी तांग लहा दे। अस्तास ने बरछी मारी है 7 मुंह वाली बरछी। पहले मैनू बरछी दा भी पता ना हा कि क्या है बरछी। एदे वास्ते मैं लाहौर शाही किले गया मैं के म्यूजियम विच मैनू ले जाओ मेरे को दसाओ बरछियां क्या होती हैं। मैं गया लिखिया होया ये बरछियां जो मुगलिया दौर में इस्तेमाल होती थी। मैं देखिया इन बरछियां 7 मुंह वाली बरछी अकबर दे सीने विच लगी सीने विच लगी है और अपने दे दुख बयान करें दे वे नबी दी दुख आल दा दुख कौन बयान करेगा मैनू दसाओ। जालिम SHO ना बनो रहम दिल बनो मिंबरां ते बैठ के उन्हां दे दुख बयान करो किवें रेत दे टीले ते गुजर गई हुसैन दी। इहा गल तां आरफां दे सुल्तान कीती आई ओ फरमांदे हन जे कर दीने इलम विच होंदा थोड़ा मूड होवे तो मैं पढ़ा भाई। जे कर दीने इलम विच होंदा सरने से क्यों चढ़ दे 18,000 जो ओए आलिम हन ओए अगे हुसैन दे मरदे जे कर मन दे ओए बैयत रसूली ओ पानी क्यों बंद कर दे कुर्बान उनाते मैं हजरत बाहू जेड़े सर कुर्बानी लग गया है ना लगी है ना बरछी अकबर पाक दे सीने ते। बेटा गौर नाल बैठा है अल्लाह रंग लावी सीने ते बरछी लगी है ना अकबर दे ते हाथ विचों किबला लगाम निकली रका बिचों पैर निकला
حسین دے اکبر زین چھڈی زمین تے آیا او حسین دا بیٹا جنوں میرا پیر چومدیں تھکدا نہ ہا اڈ سید آ جاوے کیویں اٹھ کے کھلو جاندے ہو میں اکبر دا نا چایا ہے یقین منو جلے زمین تے آئیں نا تے ایتھائیں ہاتھ چا رکھے نے ہولے ہولے آدن بابا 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 میں اکبرا مینو چاون اور مینو کوئی تا دسے اور پنڈی بھٹیاں دے چوکچ کوئی نکا جیاں قوم دا بچہ زخمی ہوئے او دے رشتہ دارانو خبر کر دے ہو خون پہلے دے دیں دے ہو ہسپتالاں وچ پوچھے دے ہو انہاں دو تسلیاں دے دے ہو جداں حسین دے اکبر آکھے مینو چاون اس ویلے کوئی تا ہوئے ہاں کوئی ایک تا دساؤ چلو میں وہ ذکر کر لوں ایک تا ہوئے ہاں کوئی ایک تا ہوئے ہاں کوئی ایک تا ہوئے ہاں کلا میرا پیر حسین قدم قدم تے ٹردا ہے آدھے اللہ تیرا شکر اللہ میں تیری رضا تے راضی اللہ میں تیری رضا تے راضی جڑے ویلے کربلا دے میدان گن لوگ تانے دیں دن اکبر تیرا عیدے تیرا عیدے اکبر تیرا عیدے اکبر تیرا عیدے او میرے بھائی اللہ تو سلامت رکھے اور میں صدقے ہو جاواں جلے اکبر نظر نہیں آیا نا حسین ریت دے ٹیلے تے چڑھ کے آواز دیتی اکبر حوصلے نال بھائی آواز دیتی اکبر نمی نمی آواز یہ جیو میرا لجپال بابا جیو میرا پیاسا بابا او تیرے ہنجواں تو کائنات واراں تیری ماں جیندی ہوئے تا جا کے ماں دے پیر چم لوی ماما چنگیاں تا حسین دے دکھ سمجھاندل ورنہ میں لوگے نو کھیڑ دا بھی ویکھی آئے علی اکبر دے ذکر وچ لوگاں نو قبلائی میں بیٹھا ہویا ویکھیا جی میں انہیں دے کچھ لگ دے نہیں اور میں صدقے ہواں علی اکبر پاک دا بابا دے اکبر اکبر دے بابا میں موجود ہاں میرا بیٹا کتھائیں فرمایا بابا جی تھا دادی اماں سویرے کنکر چندی ودی میں اٹھائیاں میرا حسین آیا کیا دے دے برچی دا پھل سینے تے لگا ہویا ہے میرے حسین زانو زمین تے رکھے اکبر دے قبلہ سارنو جھولی وچ پایا متھا صاف کر کے دن اکبر میں دو ویک تیرا بڑا پیا تیرا پیا سا بابا میں دو ویک اکبر اکبر دی آنکھ کھلی ہے بیٹا حوصلے نال آنکھ کھلی ہے کیا وے دے بابے دی داڑی مبارک سفید داڑی مبارک سفید دے بابا ایک سوال کرے نا جی میرا پتر سوال کر اکبر دے بابا مینو ٹوئی آوی داڑی مبارک کالی آوی ہن داڑی سفید ہو گئی فرمایا میرا بیٹا تو مینو پیارا لگ دائیں درد اولاد تا ہر نو ہوندا تے ہوندا یار وبالے لگا تیر ہی جردا یعقوب نبی نو ریا روندا 40 سالے علی دے وسدے وہڑے کو نہ لگے ہا یار زیوالے اج کون پوچھے او بی بی تو جندی مک گئی ساری جی جی مک گئی ساری آلے اکبر میں تینو چامان آیا تواڈی توجہ ہے پڑھ لواگا آئے پڑھا وال پڑھا اکبر دے بابا منت لا مینو چامان آئی جی میرا پتر اکبر دے بابا ایک کام کر جی فرمایا ابا اے برچی باہر نکلی ہوئی ہے ایک کڈ لائے متن مینو چاون پوے برچی تینو لگ پوے میری جوانی کیڑے کم دی برچی کڈ لائے اکبر دے بابا برچی کڈ حسین بادشاہ دے کڈ دا مگر ایک میری منی میرا بچہ میری منی ابو حکم فرمایا ہلی نہ متن حل پوے رب قربانی واپس کر دے وے ہلی نہ اکبر دے بابا نمی حلدا میرے پیر حسین نے ایک ہاتھ زمین تے رکھیا ہے ایک ہاتھ برچی تے لایا اکبر تا نہیں ہلیا زمین بھی ہلن پہ
حوصلے نال میرا بھائی زمین بھی ہلی ہے آسمان بھی ہلیا ہے میرے حسین برچی کڈیے اکبر نو چایا سینے نال لایا اے اکبر دا سر بابے دے مونڈے نال اکبر دا سینہ بابے دے سینے نال زمین کربلا تے پیر شہزادے دے لگ دے وینن کہیں ویلے بابا قرآن پڑھ دے اکبر سن دے کہیں ویلے اکبر پاک قرآن پڑھ دے میرا پیر حسین سن دے اس دن میرے پیر حسین 71 لاشاں چاہیاں موت کنے پہلے ہچکی نکلن پوندی آئی میرا پیر حسین ادھے منہ کر لیندہ ہاں کہ پانی ہوئے تا میں پانی دے ماں موت کی ہچکی ڈاکٹروں سے پوچھ لو بڑی لمبی ہوتی ہے ڈاکٹر کہتے ہیں پانی ڈالو شریعت کہتی ہے پانی ڈالو اوے مردے کا منہ بند ہو تو چمچ کے ذریعے ڈالو منہ پھر بھی نہ کھلے تو ہاتھ گیلے کر کے لوگ پہ لگاؤ اور ہچکی جیندی نکلن پئیے غازی دی ہچکی نکلیے حسین مدینے دو منہ کی تے اور دی ہچکی نکلن پئیے میرے پیر مدینے دو منہ کی تے مگر جدن اکبر دی ہچکی نکلن پئیے میرے حسین مدینے دو منہ کرن پہ اکبر دے بابا میں دو وے ایک میں پانی تا نہیں منگیا میرے ویدہ جل میں تے کو دیکھا ٹر دے وینن او جڑے ویلے خیمے دے 40 قدم پہلے آئین اکبر دی روح پرواز کر گئی اکبر دی روح پرواز کر گئی میرے حسین زمین کربلا تے رکھ کے آسمان دو منہ کر کے آکھے میرا اللہ ایتا میرا ایک اکبر ہے اگر 40 بھی ہوئے ہاں نانے دے دین تے قربان کر دے وہاں نانے دا دین ہی بچ جاوے تے نانے دا قرآن بھی بچ جاوے کتنی ہے عظیم کہانی حسین دی بچپن حسین دا ہے جوانی حسین دی اے جیاں سوہنا تہے بی بی فاطمہ دا لال روزانہ رسول چمدہ ہے پیشانی حسین دی اپنے آنسو صاف کر لو